ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو دے وچ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین۔ تے رات ہنیری نوری کافی زیادہ آئی آ تے موسم تہانوں پتہ کہ ہنیریاں اج کل چلدیاں پئیاں وا تے اوس کر کے نا، اک تاں گلا بہت زیادہ خراب آ، ہو جاندا وا۔ تے میرا پرسوں وی کافی زیادہ خراب سی، کل وی، تے ایس کر کے مطلب بولیا نئیں سی جاندا۔ سو اج تھوڑا جیہا الحمدللہ، الحمدللہ آپاں بہتر آں۔ تے اج آپاں تہانوں اپنی روٹین دکھاؤندے آں کہ اج کافی زیادہ سارے کم آ آپاں نوں، تے اج تہانوں کجھ خوشخبریاں وی تہاڈے نال سانجھیاں کرنیاں وا۔ الحمدللہ، الحمدللہ۔ تہانوں پتہ کہ جدوں وی کوئی خوشی دی گل ہوندی آ تے آپاں تہاڈے نال ساریاں نال لازمی سانجھی کری دی آ، کیونکہ مینوں چاء ہوندا، خوشی ہوندی کہ جیہڑی چیز، اک چیز میں کیتی آ تے اوہ میں تہاڈے روبرو کراں یا تہاڈے نال سانجھی کراں۔ سو جو وی تہاڈے نال سانجھیاں کراں گے۔ تے آہ ساڈی ایمبر آ، ایہناں تے سانجھیاں اسیں کرنیاں کرنیاں۔ کیوں ایمبرے؟ میرے نال توں غصے آ اودن دی، ہے نا؟ کیوں نئیں؟ ایدھر آ میرا بچہ۔ اے بھئی۔ لو جی، چشتی ماشاءاللہ پائی جاندا وا توڑی۔ چشتی، پٹھیاں دا بہت صورتحال نازک ہے تے پٹھے ہے نئیں اپنے کولے بالکل ای۔ تے پچھلے الحمدللہ تھوڑے جیہے صحیح ہو رہے آ تے اوہنوں کھاد پا کے تے پانی لاؤندے آں اج انشاءاللہ یا سویرے ایہہ کم نبیڑدے آں تاکہ مال ساڈا سکھالا ہو جاوے تھوڑا جیہا، ہیں۔ تے ایدھر توڑی پئی جاندی اے بھائی، ایہدے اتے ہن نا دانے مینوں لگدا آپاں مکو لینا ایداں ای سارے۔ مستری وی نئیں آؤندا پیا یار، کھرلیاں۔ مستری نوں اودن کہہ کے تے آئے سی۔ کہہ کے آئے آں کہ سوموار نوں آواں گا۔ ہاں۔ ہن تاں پتہ نئیں، دوسرا تیسرا سوموار لنگھ گیا۔ چلو فیر اللہ دے سپرد ای آ اوہدا تے، ہیں۔ ہاں۔ نئیں، اوہ مستری میں کل دوجے نوں فون کیتا، میں کہیا اوہ آ جاوے، آپاں نا پلیٹاں ویلڈ کراؤنیاں۔ ہاں۔ مطلب اوداں پلیٹاں نئیں ویلڈ کراؤنیاں، تھلوں کراؤنیاں۔ اوداں ٹیراں نال ہوئیاں ہوئیاں وا تے اسیں گاڈراں نال کراؤنیاں، وڈیاں پتیاں پوا کے، تاکہ ہنیری آوے تاں فیر ٹٹن دا خطرہ نہ ہووے۔ پنڈ ساڈے ہنیری آئی، مطلب جدوں ہنیریاں چلیاں تے پنڈ اک گھر دیاں 20 پلیٹاں تے اک گھر دیاں 40 پلیٹاں ٹٹیاں۔ سو نقصان توں بھائی بڑا ڈر لگدا وا، جے نظر وی لوکاں دی کھا جاندی آ تے اوداں وی بڑا ڈر لگدا ویسے وی۔ تے ایس کر کے اج نا انشاءاللہ پلیٹاں ویلڈ کراؤنیاں ہر حال دے وچ۔ نظر لگ جاندی، سونے دی پلیٹاں لوائیاں نیں۔ نئیں چوہدری، ایہہ نظر ریئل آ۔ اوہ اوداں یار نا ساڑ توں کردے نیں کنجر، ہور نظر۔ اوئے اللہ معافی دیوے، چلو ایداں نئیں کہی دا کسے نوں، پر ویسے کہیا وی چل ودھیا لگدا۔ سٹارٹ، let's go, چل چوہدری۔ Let's go بھائی، ہیں؟ آ کٹیا منڈ توں۔ لو جی، سیم صاحب آ گئے بھائی۔ اے خیر، کی ہویا جی؟ ہسیا کاہتوں بھلا؟ ویسے ای نئیں۔ نئیں، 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 نئیں۔ لو چشتی، ایہہ بندیاں نال اج توں بعد آپاں کتے نئیں جانا۔ ایہہ بندے ہر جاندے جتھے جاندے آ۔ ہار گئے بھائی، ہار گئے۔ کل جتے سی۔ یار، کل جتے سی، جدوں جتنا سی اودوں تسیں ہار گئے۔ میں کیہڑا کھیڈیا؟ یار، جو وی آ، ایہہ بھائی ہار گئے، شرٹاں پا کے ڈیرا کلب ہے ساڈا شوق والی بال۔ ایہہ بھائی گئے کھیڈن، پرسوں جتیا اے، کل سی سیمی فائنل، فائنل سی۔ پہلوں کہندے سیمی فائنل آ۔ ہاں۔ پہلا میچ اوتھے گئے تے کہندے اوہناں نے نئیں ہونا۔ ہاں۔ تہانوں بائی دے دتی۔ تہاڈا فائنل کرا داں گے۔ ہاں۔ اسیں کہیا ٹھیک آ۔ بائی دے دتی نا تہانوں، اچھا۔ فائنل ہار گئے۔ نئیں، سیمی فائنل اوہ دوجے ٹیم کھیڈ کھٹی تے اودھروں آ کے کہندے ہن کھیڈو۔ اوہو، تہاڈا پلان کینسل سی اصل دے وچ، تاں ہارے تسیں۔ ہاں یار، عثمانہ بہت گندا کھیڈیا۔ اچھا۔ ستا پیا، جھنڈی کھڑا، جھنڈی کھڑا کرتا سوں گیا۔ کدی اینج ڈگے، کدی اے۔ اوہ مطلب ساریاں بالاں خراب کیتیاں اوہنے۔ ماری وی کوئی نئیں۔ بالاں کھادیاں، گالاں کھادیاں پچھوں؟ بہت۔ ابے نے کڈھیاں کہ استاد نے؟ استاد ای کہے، بال وجے تے ڈگ پیا کرے۔ اوئے ہوئے ہوئے۔ لو جی گائز، سارے سن لو، عثمانے نے بہت گند ماریا اے میچ چ۔ تے ایہہ رات نوں مڑیا 1 وجے، ہیں؟ 1 وجے مڑیا نا؟ مطلب دھکے ٹھڈے کھا کے ہردے ہوئے تسیں آ گئے، ہیں؟ حامی نئیں سی نال گیا۔ کیوں حامی؟ حامی نوں پتہ سی کہ ہار جانا۔ ہاں۔ حامی کہندا میں نیند نئیں پوری کل سڑ جا۔ اوہ کہندا مڑ کے نا ڈگدے پھرنا وا تے ایس لئی میں نئیں بھائی گیا۔ جو وی آ، تسیں ہار گئے آ، بڑا سانوں افسوس ہویا۔ ہن چاہ پیو چھیتی چھیتی تے ایمبر دے اتے بہہ جاؤ۔ کل سارا دن نئیں بیٹھے، اوہنے کہنا ایہہ بھل گیا تے میں وی بھل گئی آں۔ سمجھ آ گیا؟ اتے چڑھ اوہنوں ذرا فیر تور کے لیا۔ لو جی، ٹاہلی سٹ تی آ، مطلب کل دی ڈگی ہوئی آ۔ ایہہ کھچن ڈئے آں تے ایہدا آپاں چراواں گے بالن۔ یا اللہ۔ اوئے توڑتا۔ لو جی، ڈیرے والا کہندا جی میں کڈھنا جی۔ ہیں؟ کتھے جڑ آ گئی؟ ہیگی بھائی جڑ تاں۔ اوہ وی بس تھلے کھڑی آ۔ جا امی، کہاڑا لے کے آ۔ بند کر دے۔ جا ٹر پے یار، کہاڑا لے کے آ۔ اک تاں تھلے جڑاں، اتوں تسیں پاؤندے رسا پئے آ۔ اوہ رسے دا نہیں رولا۔ رسے دا ہی رولا یار، رسا اینا بھار کھچدا وا۔ اوہ بھار دا نہیں، جڑ نوں ٹر پینی، جڑ ول بھجی کریندی آ۔ جا، جا لے آ۔ اوہ کہاڑا، ایہنوں وڈھو۔ لو جی، چشتی لگا ہویا عید دا بالن بناؤن، ہیں۔ ایہہ عید دا ہی بندا پیا، میں حساب لایا۔ بے بے نے جدوں آ اوتھے چلی گئی نا ٹاہلی۔ تیرے ویاہ دا نہیں، عید دا ہیگا۔ اوئے میرے زخماں تے نمک نہ چھڑک اوئے۔ ہیں؟ ایہہ جدوں ٹاہلی اپنی چل گئی نا، اوہ اوتھے واہن چ اپنے چ، تے اودوں بے بے نے نال ہی کہہ دینا وی ہلی بھج کے چرا نہ لیائیے۔ ہاں، باقی چرا لیائیے۔ ایہہ مائیاں ساڈیاں ماشاءاللہ اس کم نوں کاہلیاں وا وی جیہڑا کم ہووے کاہلی کاہلی چ بس کر لو۔ ویسے کم ہوندا وی کاہلی چ ہی آ۔ دھیان نال ہی، ٹائر آ پچھے، نہ لگ جاوے جان، مڈھی نہ لگ جانا۔ بس، بس، بس۔ علی، ٹریکٹر تھوڑا غلط لایا، سدھا کر کے نا اک پاسا کھالے چ لا۔ اٹھ اوئے۔ ایہنوں اٹھا اوئے کتے نوں۔ چل توں، چل۔ اک تاں ایہتوں ڈر وی بڑا آؤندا، پے جاندا۔ او بھائی، لوہ کڈھ دے۔ اچھا، ٹھیک ہے۔ ابا گیا ہویا سنگل لین، ٹاپ لین، ایہدے وڈے جیہڑے ٹوچن والے۔ تے اسیں فیر اک واری حربہ اس کے ورت لئیے، پر رسا پایا رہنا نہیں۔ ویکھ میرے تجربے۔ تے مینوں وی تاں پتا ای وی رسا رہنا نہیں گا۔ توں اودوں دا لگا ہویا وا آپدے جنے کرن کم۔ ہن راضی آ؟ تے ایدھر سیم صاحب آ گئے، کہندے ایمبر تے سوار ہو کے منڈا پجیا ہے جی۔ ہیں، گراؤنڈے آ گیا منڈا، پجیا ہے جی، اکیا ہویا منڈا اتے بیٹھا ہے جی۔ غصے غصے چ لگدا ہے سانوں گالاں نہ کڈھدا ہووے دل دے وچ، کیونکہ ایمبر رانی نا جیہڑی بہت ستاؤندی ہے۔ کھڑوتی تے نہیں کتے؟ واہ، فیر تاں بڑے خوش باش چ ہے۔ ایمبر راج کھڑو جاندی ہے کتے، اڑی کر جاندی آ۔ تے سیم صاحب اوئے تھک گیا۔ بیڈ لوا دئیے؟ گھنٹہ ہو چلا تے فیر کی ہویا؟ گھوڑی دا شوق وی تاں تینوں ہی سی۔ ہاں وی ایمبر۔ ہیں؟ پاؤ ٹوچن۔ پا مگر ٹریکٹر دے اگے کھڑی کر۔ ہے نی؟ ٹوچن پاؤ، ٹوچن۔ ہاں۔ لو جی، ابے ہنے آ گئے۔ اوہدے مولوی نے پتا کی کیتا؟ ہاں۔ اوہ ٹاہلی نکی جیہی پٹی آ، ہاں۔ اوہدیاں ٹوٹل وی تن جڑاں ہیگیاں سی، میں ویکھ کے آیا۔ ہاں۔ ایتھوں وڈھدا رہیا۔ ساری ادھی نالوں زیادہ وڈھ کے نا ٹریکٹر لے کے فیر ٹریکٹر نال کھچی تے پٹی گئی۔ اوہ میں کہندا تاں ادھی نالوں زیادہ وڈھی، میں کہیا مولوی ایہدے نال توں ٹویا کڈھ کے جڑاں وڈھ لیندا۔ اوہ بس نہیں ہتھ دماغ ہی نہیں اوہدا کم کیتا۔ لو وی ہن صحیح آیا جگاڑ، ہے نا علی؟ یار۔ ہن تاں دھوڑ کڈھ دوگا۔ ہمیں آ پھڑ سنگل چھوٹا اپنے نال۔ آ چھوٹا سنگل آیا ہمیں۔ ٹریکٹر تے رکھ دیو تسیں۔ بس ٹھیک آ آہو۔ لو جی، بسم اللہ۔ ہن تاں آئی باہر۔ لے جا، لے جا، لے جا۔ پٹھے مدھے گئے اوہناں دے۔ چلو کوئی نہیں، خیر آ۔ لو جی، بھیڈاں چردیاں پئیاں تے آ نا نپے ہوئے آ کھرے۔ کیوں جی؟ کیوں چاچا؟ آ کھرے نپے آ، جیہڑی اودن گاں کھلی آ۔ آ ڈیرا چاچے ہوناں دا، چاچے مانی ہوناں دا، چاچے ٹلے ہوناں دا۔ ایتھوں گاں کھلی آ، گاں کھول کے لے گئے آ۔ ایس طرح ہی چاچا لے گئے آ۔ آہ ویکھ آ کھریاں نوں مار کھاں۔ آ کھرے آ لگے ہوئے، لا کے رکھے آ کھوجیاں نے۔ ایہہ کدھروں، ایہہ ریڑھی دے مگر گئی آ؟ ریڑھی دے وچ پا کے۔ ہاں۔ اک وچوں نہر لنگھاتی۔ اوہ نہر تاں چلدی آ۔ نہر چلدی چوں نکال گئے۔ اچھا، تے اوہ ریڑھی کدھر کیتی فیر؟ ریڑھی 49 چ۔ اچھا، ریڑھی وی نہر دے وچوں لنگھاتی۔ کیا ظالم بندے سی یار، قسم اللہ دی۔ ظالم نہیں گے۔ ہاں، کاریگر۔ کاریگر۔ تے ایہہ ہن کوئی لگی سونہہ سانہہ کہ کوئی نہیں چاچا؟ کوئی نہیں۔ کتھے لگنی آ؟ جانور اک واری گھروں چل جاوے تے اوہ اوکھا ہے۔ اوکھا۔ نہیں مڑدا۔ حالانکہ لاگے چاگے پنڈ دے وچ ہی کتے گئی آ۔ نہیں، ایہہ سفر تے گئی بھائی، اوہناں نے نال ہی لدی آ پک اپ تے، تے لاہور نوں یا فیصل آباد نوں کڈھی۔ اچھا، مطلب اوتھے وی ایہہ وی گئی ہونی، ایہہ وی حساب رکھو تسیں۔ ہاں، کسے کوٹھی چ وج گئی۔ کسے کوٹھی چ وج گیا وی۔ ٹھیک ہے تے گل۔ ہاں، صحیح ہے۔ ایہو جیہا جانور قربانی اتے آ نا بھائی۔ ہاں۔ قربانی آ۔ تے قربانی دے لاگے چاگے تاں شے اڈدی جاندی آ۔ قربانی دے وچ دین والے نوں کی پتہ وی چوری دی آ کہ سادھو آ۔ ہاں، صحیح گل آ۔ اوہنے آپدی روزی روٹی بنائی اے۔ او میں چاچا تلے نوں آکھیا، میں توں تھوڑیاں بندیاں دا تے کہنا کوگا ماریا، جے تیرا وی کوئی مار لگا تاں خیر آ۔ لو جی، ایداں پنڈاں تھاواں چ کھرے نپے جاندے سی پہلاں ساڈے، تے ہلے وی نپے جاندے آ۔ تے ہن ویکھو، اللہ خیر کرے، جے نپیا جاوے کھرے، جے لبھ جاوے جانور تے، ہیں۔ چلو اللہ خیر کرے۔ لو جی، چاچا جھورے نے، بابے جھورے نے کڈھ لیا مال آپدا، تے ہن جاؤگا نہر تے مال چراؤن۔ ساری عمر یقین من جا، بابے نوں ایداں ہی ویکھیا سی، مال دے مگر ہی۔ اج نا عید دا صحیح صحیح پربندھ ہو رہیا۔ ہن تہانوں پتہ بکرا عید آ، اگے گوشت پکنا، بےبے نے تے چلھے توں ہانڈی لاہنی نہیں نا، تے جدوں ہانڈی نہیں لاہنی تے اوہدے وچ جیہڑی لکڑ بالنی آ، اوہ اسیں فیر ایداں وڈھدے پئے آں۔ کیوں چشتی؟ ہاں یار۔ پھسیا پیا چشتی۔ پیا چشتی یار۔ اللہ خیر کرے گا۔ لو جی، ایہہ نم سک گئی سی اپنی، بڑی سوہنی چھاں سی اپنے ایس ٹیوب ویل they اتے، لیکن ایہہ سکن دے کارن ہن نا اسیں پٹدے پئے آں۔ اک آہ ہن آہ جیہڑی وچلی ٹاہلی جیہڑی نا، آہ تسیں ویکھو، آہ ٹاہلی وی سکی پئی آ، اک مڈھ نا ایہدا سکا ہویا وا، ایہہ وی وڈھ لینی آ آپاں۔ تے آہ چشتی نے نا تھلوں کھیڑتی آ، ہن پا کے ٹریکٹر نال رکھے خیر سکھ، صحیح جیہڑا ٹوچن نال کھچنا وا، صحیح ہو جائے گا۔ چل وی چشتی، سٹارٹ کر چودھری۔ اللہ رکھے خیر سکھ، کھالی نہ ڈھاہ دیویں، باقی ٹھیک آ۔ کھالی نوں جڑ لگنی آ، یا اللہ خیر۔ چل کھچ مار۔ کھچ مار، کھچ۔ ٹھیک آ۔ دھیان نال، دھیان نال میری جان۔ نہیں، نہیں۔ ہاں، ٹھیک آ، اک گیڑا فیر۔ اوئے، اتوں ہی گئی آ۔ نم کھوکھلی ہوندی آ، اوہی گل ہوئی نا۔ جڑاں رہ گئیاں۔ ہاں، جڑاں تھلے رہ گئیاں۔ اگے ہونگیاں۔ ہیں؟ شاید اگے ہون۔ ہو سکدا، رب دے کماں دا کی پتہ۔ اگ آوے تاں اگ آوے، چنگا ہویا، چشتی the case ختم ہویا، فٹ ہو گیا کم۔ چشتی the case ختم ہویا۔ ہور کے، نرا عذاب ہے چودھری، ایہہ ٹھوین جن۔ چلو ایہہ شکر ہے، بچ گئی کھالی، نہیں تاں ایہہ جے گانہہ تائیں تھلوں پٹی آندی تے اوہنے کھالی لے جانی سی کھچ کے۔ فیر اوہ جیویں اوہ خاناں دا پروگرام۔ وڑ گیا۔ وڑ گیا۔ لے کھچ لے جا ایہنوں ہن۔ اور ہے نا، یہ جو تم وڑنے پہ لگے ہوئے ہو نا، وڑنا اسے کہتے ہیں۔ وڑنا اسے کہتے ہیں۔ نہیں، ٹھیک ہے، شکر رب دا، ودھیا ہو گیا۔ لو جی، لاری دے اتے لدے گئے آ دانے، علی دے دانے آ جی، 10 من، سال دے 10 من دانے ہوندے آ۔ علی دے دانے چلے اج گھرے ماشاءاللہ۔ ٹھیک آ جی علی صاحب، ٹھیک آ، خوش باش ہو؟ خوش باش ہی آ۔ سکون ہے؟ بڑا سکون ہے جی، بڑا سکون ہے جی۔ شکر ہے۔ شکر ہے جی، ٹھیک۔ لو جی، علی صاحب جا رہے نیں۔ چلاؤ سیم صاحب۔ تے جا کتھے رہے نیں؟ تسیں سوچ رہے ہووگے کھوتی ریڑھی آ گئی یا کوئی۔ آہ چیک کرو یارا، آہ چلی میری پارو، پارو تے ایہنے تباہی پٹ دینی جے ایداں گئی تے، ہیں۔ چینو دا مال ہے۔ چینو دا مال ہے۔ بڑا کمال ہے۔ مڑ وی ٹائم نال آویں۔ لو جی۔ نہیں، نہیں، نہیں رہندا۔ چودھری کھوڑ پا لے اگے جی، ایہہ آ چیک کر۔ اوئے، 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 نہ کر۔ نواں نہ کم کر، کھوڑ پا لیا۔ کھوڑ پا لیا، ایہہ صرف تینوں دکھایا، ماڑا جیہا خراب۔ اللہ خیر کرے، دھیان نال جاویں، ٹھیک آ؟ ہاں۔ لو جی، چیک کرو نواں جگاڑ، ایہہ آ ٹیکنالوجی آ۔ ٹائر ایداں دا ہی آ۔ بائے بائے۔ اللہ خیر کرے، ٹائم نال پہنچ جاوے تے یا وی اللہ خیر سکھ نال لے جاوے ایہنوں۔ دھپ گرمی اخیر دی تے اسیں باہر ایس ٹائم پھردے پئے آں تے ویٹ کردے پئے آں اک شے دا۔ خوشخبری، میں تہانوں کہیا سی صبح، میں کہیا وی اک خوشخبری آ اپنے ساریاں واسطے، میرے واسطے تے میری خوشی دے وچ تسیں خوش ہوندے او۔ سو الحمدللہ اپنا آ رہیا اے سی۔ ہنے ہنے فون آیا اوہ بھائی دا، لوڈڈ رکشے تے لوڈ کروا کے بھائی ہوناں نے اوہ بھیج دتا وا تے اوہ آؤندا پیا وا۔ کل میں جا کے بک کروا تا سی سارا کچھ تے میں کہیا سی وی چلو آ کے تے فیر نال ٹیکنیشن وغیرہ لا جاؤگا۔ تے سب توں پہلاں آ رہیا بھائی لے کے تے فیر نال ٹیکنیشن آ جائے گا اوہناں دا پچھے تے اوہ آ کے لا جان گے۔ سو بےبے نوں بڑی تانگھ سی، بڑا بےبے کہندے پئے اے سی لاؤنا، گرمی واقعی بہت زیادہ آ۔ سو الحمدللہ کہ رب نے توفیق دتی تے آپاں اوس مقام تے پہنچے تے الحمدللہ، الحمدللہ۔ ہن جداں ای آؤندا اے سی، اوہ وی تہانوں دکھاؤندے آں۔ تے بس میں سانجھی کرنی سی خوشی تہاڈے نال۔ میں کہیا جداں ای رکشے والے دا فون آؤگا تے میں تہاڈے نال شیئر کروں گا۔ انتظار کردے آں تے ویکھدے آں وی۔ لو جی، بائی لے آیا بئی اے سی۔ آ گیا، لوڈ ہو گئے ہیں۔ سدھے چل جاؤ چاچا جی۔ لو جی، بسم اللہ۔ لو جی، اے سی آ گیا اپنے ویہڑے چ، الحمدللہ۔ ہیں وی منڈیو، دسو بئی۔ ہوا لے لئیے 2 منٹ۔ ہیں؟ ہوا لے لئیے۔ ایہدی، اے سی دی؟ ایتھے آئے نئیں۔ آہو۔ ہاں وی حامی، سکون آ ہن؟ چل آ۔ ہیں؟ ایں تاں ویکھ، ہن شیر بہتے جوڑیا کریں گا۔ ہور بہہ کے ویہلا بیٹھنا۔ ہن ویہلے بہہ کے جوڑیا کرنے ہیں، پر جدوں تسیں باہر نکلے تے کم پے تے کم نال ای۔ اوہ جیویں سیانے اپنے کہندے ہوندے وی اوہو، ایہہ تاں ٹھنڈا تتا ہو جانا۔ ہیں؟ جدوں باہر نکلیا کرنا، اودوں گرمی لگیا کرنی۔ اوئے تباہی۔ چلو اللہ خیر کرے، رب توفیق دیوے، آپاں سارے اندراں لوا دینا ہے۔ باہر وی لوا دے، تاراں تے کھمبیاں تے۔ ہاں، شیڈ چ۔ اوہ کہندا شیڈ چ لوا دو گاواں والے چ۔ میں کہیا گاواں ویچ کے آپاں اوتھے اے سی لوا دینے آں۔ ہاں۔ ایہی ہو سکدا فیر۔ ویچ دینے آں گاواں، دوجیاں نوں سکون لبھ جو۔ ہیں، ایداں ای، ایداں ای۔ لو جی، الحمدللہ۔ ٹھیک اے جی، ڈن۔ ہاں بھئی۔ بھائی، بہت بہت مبارکاں ہون۔ بھائی، تہانوں ہون مبارکاں، مبارکاں۔ لے کے تے توں ای آیا نا۔ کداں فیر؟ بہت سوہنا۔ ٹھیک آ؟ ہاں۔ آہ اے سی آ، آہ کولر آ۔ پہلاں تے تہانوں ساریاں نوں ہے نا، ویکھن والیاں نوں۔ نہیں، پہلاں تے تہانوں ساریاں نوں، ویکھن والیاں نوں مبارکاں۔ مبارکاں تے سانوں جنہاں دا آیا۔ جنہاں دا آیا، نہیں، ساریاں دا آیا۔ تسیں دعاواں کرنیاں ساڈے لئی تے اتھوں تک تسیں پہنچایا تے آیا۔ ہاں، رب ساریاں دیاں دعاواں دے صدقے آیا وا۔ تے باقی تسیں اتھوں تک پہنچایا تے ایہہ آیا۔ ایہہ آیا۔ ہیں؟ تے باقی بےبے، تے باقی آہ کولر تہانوں لے تا میں۔ ہاں۔ ٹھیک آ۔ آہ کولر دے تا اوہناں نے نال کہندا، تے آہ دے تا اے سی۔ آہ اے سی آ تے آہ کولر آ، وی ایہہ نا اوہناں نے نہ ایہہ ایڈا کملا سی تے نہ ای ہے نا میں ایڈی کملی آں وی ایہنوں کولر سمجھ لواں۔ ایہہ پکھا جیہا ہوندا جیہڑا اتے لائی دا وا تے ہے نا ٹھنڈی ہوا دیندا وا۔ ایہہ بےبے تتی دیندا وا، ٹھنڈی۔ ایہہ سردیاں نوں اندر لائی دا، اوہ گرمیاں نوں۔ چل سردیاں نوں آپاں اتے جا کھڑے ہو جایا کراں گے، تتی وا لے لیا کراں گے۔ یقین من، ایہہ تتی وا ای ہوندا۔ اچھا۔ ہاں۔ ایہنے تتی دینی آ؟ ایہنے تتی وا دینی آ۔ ہاں۔ مطلب جدوں سردیاں نا، سیال آؤنے نا، ایہہ آپاں چک کے اندر لا دینا۔ اچھا۔ ایہہ سیالاں لئی ہیٹر آ، اوہ باہر لا دینا۔ اچھا۔ ہاں، ایداں ہوندا۔ اک پاسوں تتی ہوندی، اک پاسوں ٹھنڈی ہوندی اے۔ اچھا۔ ایہہ حساب آ۔ میں تاں ٹھنڈی لے سکدی سیالاں نوں وی۔ اچھا۔ ہاں، مینوں ٹھنڈی دی زیادہ لوڑ آ۔ بےبے توں نا کدے باہر چل جا، کینیڈا کانوڈا، توں نا، توں ایتھے غلط پاسے آ گئی، میں تینوں دساں۔ ہاں، جمنا تے کسے ہور پاسے۔ ہور پاسے جمنا چاہیدا سی، کینیڈا جتھے برف برف پیندی ہوئی۔ جے پاکستان چ جمنا سی تے جمی ایتھے آ وی جتھوں سورج نکلدا ای ساڈے گھروں سی، تے گانہہ آن کے جدوں ایتھے آئی تے ایتھے ہے نا، چھپدا وی ایتھے ای آ تے نکلدا وی ایتھے ای آ۔ کم دے تھاں تے میں تاں اندروں وی تپ گئی میں تے۔ اوہو، متھا وی تپیا پیا ہے۔ تپیا پیا گرمی نال۔ شاویں ہویا تپنے۔ چل ہن تاں شاویں ہو جاؤ۔ لو جی، سکون ہو گیا۔ جی، اللہ دا شکر آ، لکھ لکھ واری اوہدا۔ صحیح گل آ۔ جیہنے سب کچھ دتی جاندا وا تے اوہدا ہے نا، تے نہیں اسیں دے سکدے۔ صحیح گل آ۔ تے نہ ای میں آپدے پت دا دے سکدی دین۔ تیرے واسطے ہر شے کملی اے۔ ہاں۔ لے لو تینوں جی۔ جمیا پالیا وا تے اس لئی پالیا وا کمینیا۔ واہ کبوتر واہ۔ لو جی، کہندے وی چشتی ہنے آ گئے آ آلو لے کے۔ سیم تے جٹو بیٹھے آ آلوآں تے۔ تے ایہہ آئیاں 15-20 جالیاں لگدیاں۔ ایدھر لیاؤ، ایدھر۔ سویرے لا لیو۔ بس ٹھیک اے۔ ایمبر وی کڈھنی آ ہلے۔ کچھ نئیں ہوندا، میں نئیں چڑھنا، سانوں پتہ اے۔ اک تاں ایہہ اتے بیٹھا بولی جائے گا، مونہہ وٹی جائے گا۔ اوہ چیک کر جٹو دا کم۔ ہے جٹو۔ چل آ جا، آ جا، آ جا، مار دے چھال۔ او خیر۔ کنیاں بوریاں؟ 33۔ 33 آ؟ بڑیاں لے کے آئے، میں تاں کہیا کہ 15 کو آ۔ 11، 11، تن سائیڈ لائے، پہلا 11 دا، دوجا 11 دا، تیجا 11 دا۔ مر گیا چک چک۔ کچھ نئیں ہوندا یار۔ 2.5 من دی اک بوری۔ 2.5 من دی بوری آ؟ اوہ مطلب کم کھلا ای آ۔ کنا ابو؟ 60 کلو، 1.5 من آ۔ 1.5 من وی اوہی حساب آ، ویکھ تے کڈی، کوئی کوئی وچ زیادہ ای آ۔ چک تے ویکھو، نال چکی جانی۔ چلو ٹھیک اے۔ لو جی، ایہہ بیگ لگ گیا، ایہہ ہن سویرے لاہواں گے۔ اج لاؤنا پانی آہ سامنے والے پٹھیاں نوں، نہر دی واری رات نوں 12 وجے۔ تے اوہ آپاں 12 وجے جیہڑا نا رات نوں پانی لگے گا۔ تے ہن کڈھن لگے ہن چشتی ہن دھاراں۔ تے اے سی والا جیہڑا وا ٹیکنیشن، جیہڑے آؤنے سی، اوہ ہلے تک نئیں آئے۔ اوہناں the wait کردے پئے آں وی آ جاوے، لا جاوے آ کے۔ ہلے تک نئیں لایا۔ چاہ ابھی ادھورا ہے ہمارا، ابھی وچے وچ ہے چاہ۔ تے ہلے تک نئیں آئے۔ فون کیتا تے کہ آؤنے آں۔ تے ویکھو ہن آؤندے آ یا نئیں آؤندے یا سویرے آؤندے آ، اللہ دی سپردی آ۔ لو جی، جکڑ بند لگن لگ پیا ہے بئی، کم پکے ہون لگ پیا۔ پلیٹاں دا نقصان بہت سی، سانوں ڈر سی۔ اسیں کہیا وی ایہہ تھوڑا تھوڑا ٹیراں نوں نا نال کروا دئیے۔ پنڈ تاں استاد بہت نقصان ہویا۔ بڑا۔ تباہی اتر گئی۔ فیر ہو گئی، ٹیوب ویل تاں کوئی وی نئیں ہن سولر والا چلن ڈیا ایس ٹائم۔ کیوں؟ ساریاں دیاں پلیٹاں اڈ گئیاں۔ سارے ای، مطلب پنڈ دے وچ جنے وی سی؟ پنڈ دے وچ اپنے گھراں دیاں سی۔ دو گھراں دیاں تے گھراں دیاں اڈیاں نا۔ ٹیوب ویلاں دیاں، ٹیوب ویلاں دیاں۔ اچھا، ٹیوب ویلاں دیاں 20-20 پلیٹاں اڈیاں، ہے نا؟ 25 نئیں، دو پرلے تے لانا، وچالے دو پاسے، پرلے تے لانا۔ اک اک پاسا ای ہو جاوے تاں وی بڑا کتے۔ اوہ لاؤنا دیکھ کے کی آ۔ ہاں۔ اپنا ایس ٹائم پنڈ دے وچ جنا نقصان بس ٹھیک آ، ہن وچالے۔ جنا نقصان ہویا بھئی، اوہدی احتیاط ضروری آ۔ تے نال نا ٹیراں نوں گاڈراں دے نال فکس کراؤندے پئے آں بالکل، وی صحیح ہو جاوے۔ اوہدا تاں مکمل ای اڈ گیا تے اودھروں جیہڑا ہیگا سی بابے راجکے۔ اوہناں دا راجکیاں میں سنیاں سی وی پلیٹاں۔ اوہناں دیاں ٹوٹل ای اڈ گئیاں، اوہناں وچ بچی کوئی نئیں۔ ڈھہہ گیا، 20 ٹٹ گئیاں اوداں۔ 20 پلیٹاں ٹٹیاں؟ ہاں، 20۔ جیہڑیاں ٹٹیاں اوہناں دا کوئی حل؟ حل ہیگا۔ کی؟ اوہ کباڑ چ۔ کباڑ۔ نئیں، کباڑ چ تاں کوئی حل نئیں۔ نئیں۔ ہاں وی ہامیاں۔ ایہہ نئیں مرمت ہوندی۔ لیا تے پٹھے۔ واہ وی منڈیا واہ۔ ایمبر واسطے ہیں؟ لو جی، ایمبر واسطے پٹھے آ گئے آ۔ ایہہ ہن کتر کے تے ایمبر نوں پاواں گے۔ ہیں؟ آؤن لگ گیا کترنے۔ پلانٹ کوئی نئیں، پلانٹ ہنے اتر جانا، بس تھوڑا جیہا کم آ۔ ایداں ایداں اک پاسے نا ٹیئر دوواں پاسیوں ویلڈ ہو جاؤگا تے فیر ٹیئر مضبوط ہو جان گے۔ سیم تے لگا ہویا چارلی دے آہرے، ایہدا ناں رکھ تا بئی چارلی۔ ہیں وی چارلی؟ ایہہ کبوتراں والے کھڈے چ وڑدی اے تے کبوتراں نوں کردی دکھی۔ ہیں سیم، گل سن۔ آہ چودھری صاحب، جیہڑا اپنا اے سی آ، ایہہ ویہڑے چ پیا، ایہہ نا چک کے اندر رکھنا وا آپاں، کیونکہ اوہناں نے نئیں آؤنا۔ اوہناں نے نئیں آؤنا اج، صبح آؤنا۔ اوہناں دا آ گیا اصل دے وچ فون کہ بھائی اج جمعہ سی، مطلب فرائیڈے سی، تے فرائیڈے دے وچ چھٹی تے ہوندے کافی زیادہ ورکرز، اس وجہ ٹیکنیشن جیہڑے اوہ نئیں ہیگے، نئیں آ سکدے، تے تسیں ویٹ کرو، سویرے تڑکے فرسٹ ٹائم تہاڈا لا جاں گے۔ میں کہیا وی فرسٹ ٹائم کیہڑا، مطلب پہلا ٹائم کیہنوں کہندے آ تسیں؟ 12-1 وجے نوں؟ ایہہ نئیں نئیں بھا جی، 9-10 وجے۔ میں کہیا چلو جی ویکھدے آں سویرے 9-10 وجے لگدا یا نئیں لگدا۔ اللہ رکھے خیر سکھ۔ باہر رکھی رکھیا سارا دن، دھپے رکھیا سی کہ چلو مڑ کے ٹھنڈی ہوا ای دینی آ تے چل اج دھپ سیک لوے۔ تے سویرے ہن آؤن گے تاں سویرے لاواں گے۔ ہن اندر رکھ دینے آں، ہنیری نوں جیہا موسم بنیا رہندا، تہانوں پتہ شام the time. تے ایہہ باقی الحمدللہ آ گیا، سکون ہو گیا۔ ہن جو لگوگا فیر واللہ فیر بہتا سکون ہوؤگا۔ تے ملدے آں باقی آپاں سویرے ولاگ چ انشاءاللہ ایہنوں چلا کے۔ تے باقی اللہ رکھے خیر سکھ آ، بہت سارا پیار، بہت ساری، کی کہندے ہوندے، رسپیکٹ، دعاواں چ یاد رکھیو۔ ملدے آں سویرے نویں ولاگ چ۔ دیو اجازتاں، رب راکھا۔